محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا.
الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وقيل للذين اتقوا ماذا أنزل ربكم قالوا خيرا للذين أحسنوا في هذه الدنيا حسنة ولدار الآخرة خير ولنعم دار المتقين. صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دلائق ریاضت دلائق وحدت دلائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے. درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تاباں امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامیوں تے صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو، اللہ پاک دا اے بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے
کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت دا رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھے نال محبت کر کے ادھے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، قرآن پاک دے اندروں جس مقام عالی شان نو میں تسا احباب دے سامنے تلاوت کیتا 14واں سپارہ اور سورہ نحل اور سپارے دا رکوع 10واں، اللہ ذوالجلال والاکرام نے اس مقام تے اونا لوگاں دا تذکرہ فرمایا جڑے لوگ اللہ کو ڈرنے والے، اللہ دا خوف رکھنے والے، اللہ تبارک و تعالی نے فرمایا اونا دے اس فعل دی وجہ تو میں اونا دی دنیا بھی بہتر بنا دینا اور انشاءاللہ آخرت بھی بہتر ہوئے گی۔ ان الفاظ دے نال میں گزشتہ جمعے اعلان کیتا سی کہ نوجوان شخص جگر عبادت کرے، اللہ نو یاد کرے تو نوجوان دی عبادت دے فوائد کی ہوندے نے۔ ویسے تو اللہ ذوالجلال والاکرام نو زندگی دے ہر حصے دے اندر یاد کرنا چاہیے، دن اور رات دے اندر جدوں بھی موقع ملے او دی تسبیح و تعریفات کرنی چاہیے نے۔ بیماری دے عالم دے اندر، تندرستی دے عالم دے اندر، سفر دے اندر، حضر دے اندر، گویا کہ زندگی دے ہر لمحے نو غنیمت جان دیا ہویا، عمر دے ہر حصے دے اندر اپنے مالک حقیقی دے نال تعلق نو مضبوط بنانا چاہیے، مگر کچھ خصوصیات ایسیاں نے جو جوانی دی عمر دے اندر اگر انسان اپنے رب دے نال تعلق نو قائم کر لے او فوائد او خصوصیات بڑھاپے دے اندر جا کے میسر نہیں ہوندیاں، بلکہ اتو تک کہ جو مزہ اور جو انداز انسان دا جوانی دے اندر عبادت دا ہوندا ہے او لطف اور او مزہ جیڑا بڑھاپے دے اندر جا کے نہیں آ سکدا۔ اس طرح سمجھو کہ پچھلی عمر دے اندر جا کے انسان دی زندگی دے معاملات دے اندر کئی قسم دیاں تبدیلیاں واقع ہو جاندی ہے، لیکن جوانی دے اندر اگر انسان اپنے رب دے نال تعلق قائم کرن دے اندر کامیاب ہو جاندا ہے تو بڑیاں چیزاں دے کولو انسان بچ جاندا ہے، فتنیاں کولو بچ جاندا ہے، برائی کولو بچ جاندا ہے، اور پھر دا بڑا فائدہ اے وے کہ آمنہ دے لال علیہ السلام نے فرمایا اللہ دے فرشتے اے دی جوانی دی عمر دے اندر
جیڑی انہیں روٹین دے نال عبادت کرنا شروع کیتی ہے، فرمایا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اللہ دے فرشتیاں نے اس عبادت دا اندراج کرنا شروع کر دیتا ہے۔ کرامن کاتبین نے اس نوجوان دی زندگی، جوانی دی عمر دے اندر، صحت دی عمر دے اندر اور حضر دے اندر جیڑی انہیں عبادت دا شغل بنایا ہے، عبادت دے اندر جس قدر مشغول و مصروف ہوندا ہے، ایدی ترتیب نو انہاں نے لکھ لیا، جمع کر لیا، اور میرے آقا علیہ السلام فرماندے نے اے نوجوان جیڑا ایدی جوانی دے عبادت دا پہلا فائدہ اے وے کہ اگر اے تندرست نوجوان بیماری دے اندر جا کے عبادت دے اندر کمی واقع ہو جاندی ہے، جذبات وہی نے، بے ہدایتہ نہ ہو جائے، جذبات وہی نے، لیکن بیماری دی وجہ تو ایدی عبادت دے اندر کمی واقع ہو گئی ہے، یا بڑھاپے دے اندر جا کے بندہ معذور بھی ہو جاندہ ہے، کمزوری دی وجہ تو اس قدر کھڑیاں نہیں ہو سکدا، اس قدر راتاں نو جا کے اللہ دے گھر دے اندر نہیں پہنچ سکدا، اکھاں دی بینائی کمزور ہو جاندی ہے، کنا دی سماعت کمزور ہو جاندی ہے، انسانی آزاد دے اندر کوئی نہ کوئی کسے نہ کسے قسم دا نقص پیدا ہو جاندہ ہے۔ فرمایا ایدی جوانی دے اندر جیڑا ایدی ترتیب اللہ ذوالجلال والاکرام دے فرشتیاں نے لکھی ہے، میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ بڑھاپے دے اندر فرشتیاں نو فرماندے نے اے بیمار ہو گیا، بڑھاپے دے اندر آ گیا، صرف فرائض ادا کردا ہے، لیکن اے دے دل دے جذبات وہی نے، اے دی فرما برداری تے اطاعت گزاری دے دل دے اندر خیالات وہی نے۔ فرمایا میرے فرشتیوں اے ساری زندگی واسطے جب تک موت دے دروازے چو گزر نہیں جاندہ، اے دی زندگی دی عبادت اسی طرح لکھنی ہے آج جس طرح اپنی جوانی دی اندر عبادت کردہ۔ حضرات کتنی بڑی بات ہے، میرے آقا علیہ السلام نے فرمایا جوانی دی عبادت جیڑی ہے، جدو جوانی دی اندر بندہ اللہ نو یاد کرے گا، دنیا دے اندر فائدہ بھی ہوئے گا، آخرت دے اندر فائدہ بھی ہوئے گا۔ قرآن توجہ دے نال سماعت فرمانا، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے وَقِيلَ لِلَّذِينَ اتَّقَوْا مَاذَا أَنزَلَ رَبُّكُمْ قَالُوا خَيْرًا لِلَّذِينَ أَحْسَنُوا فِي هَذِهِ الدُّنْيَا حَسَنَةٌ وَلَدَارُ الْآخِرَةِ خَيْرٌ وَلَنِعْمَ دَارُ الْمُتَّقِينَ۔ اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرمایا وہ لوگ جڑے اللہ کو ڈر جانے والے، جنہ دے دلہ دے اندر اللہ دا خوف پیدا ہو جائے، اللہ دے نال انہاں نے اپنے تعلق نو قائم کر لے آوے، اور جڑی چیز اللہ نے نازل فرمائی ہے اسی طرح ہی اللہ تبارک و تعالی دے فرما بردار نے، یعنی احکام شریعت دے پابند بن گئے نے، اپنی مرضی دیاں عبادتاں نہیں کر دے، اپنی مرضی دے فعل و فعال نہیں کر دے، اپنی مرضی دی زندگی نہیں گزار دے۔ اللہ فرماتے نے للذین احسنوا فی ہذہ الدنیا حسنۃ، انہاں دے اس نیک عمل دی وجہ تو اسی انہاں دی دنیا دی زندگی جڑی ہے اے دے اندر خوبصورتیاں پیدا کر دیاں گے، اے دے اندر آسانیاں پیدا کر دیاں گے، اے دے اندر اچھائیاں پیدا کر دیاں گے۔ نوجوان ویرا ذرا غور کر لینا، تو دیکھیا ہوئے گا اپنی نگاہاں دے نال اور اپنے کناں دے نال کدی تینوں سنم دا موقع ملیا ہوئے گا، ایسا نوجوان بندہ جڑا رستے دے اندر کھڑیاں ہو کے لوگاں نال بدتمیزیاں کردا وے، لوگاں دیاں بہو بیٹیاں نو تکدا ہے تے بدکماشیاں کردا ہے، بکواس کردا، زبان درازیاں کردا ہے، ویکھن والے شریف لوگ جڑے نے اپنی زبان دے اندروں کہندے نے اے کسے بدبخت دا بیٹا وے، اے کسے بدبخت ماں دا بیٹا ہے، اے کسے بدبخت باپ دا بیٹا ہے، اے کسے گندے خاندان
نوجوان دا بیٹا ہے آپ بھی گندا تے دے اگلے پچھلے بھی گندے نے اے پاویں کسے حاجی دا بیٹا ہوئے آپ پاویں کسے مولوی دا بیٹا ہوئے آپ پاویں کسے نمازی دا بیٹا ہوئے آپ پاویں کسے مسجد محتمم دا بیٹا ہوئے آپ پاویں کسے افسر دا بیٹا کیوں نہ ہوئے اے دے بارے اندر لوگا دی زبان چل دیئے اور لوگ انہوں ہی بدبخت کہندے نے اے دے کاروالیاں نو ہی بدبخت بہندے نے اور ماں جمن والی قبر دی اندر ہے اور تیرے بد عمالیاں دی وجہ تو اور لوگاں نے قبر دی اندر بھی انہوں مندہ بولے ہے اور تیرا باپ قبر دی اندر چلا گیا ہے اور نوجوان ویرا تیری بدبختی دی وجہ تو اور تیریاں بدماشیاں دی وجہ تو اور تیرے باپ جڑا قبر دی اندر چلا گیا اور لوگ اللہ دی زمین تے گواہی دن دینے پہ اے بھی بدبخت دا باپ بھی بدبخت ہوئے گا اور دیکھیا ہوئے گا اللہ دی زمین دیوتے او لوگو نوجوان جیڑے اللہ تعالیٰ دے کر دینا اپنا تعلق قائم کر دینے اللہ دی مخلوق نال محبت کر دینے رفع عامہ دے کم کر دینے لوگاں نال اچھے طریقے دے نال پیش ہم دینے اینا دا لباس بھی اسلام والا اینا دی شکل و صورت بھی لباس تے نالی اسلام والی ہے اینا دی زندگی اللہ دی فرما بردار ہے اینا دی زندگی قرآن پڑھ دیا گزر دیئے اینا دی زندگی رب العالمین دے پاک پیغمبر دیئے فرما برداری دے اندر گزر دیئے اللہ دی زمین دے اتے دیگر مخلوقات دلی دعاواں کر دیا نے لیکن جڑا حضرت انسان ہے نا اے جدو اے دے سامنے نوجوان گزر داوے یا اے دے سامنے دا تذکرہ ہوں داوے آکن والا بندہ اے کہندہ بے سکے دے ماں باپ جیڑے نے اے دنیا دے اندر ہے نہیں یا دنیا تو چلے گئے نے اس مقام تے ہے نہیں یا نہیں ہے آکن والا کہے گا بڑا نیک آدمی ہے اور نیک باپ دا پتر ہے اور نیک ماں دا بیٹا وے اور چنگے خاندان دا بیٹا وے اے سلجھے ہوئے خاندان دا ہے اے چنگے کرانے دا رہن والا ہے حضرات توجہ فرمانا دنیا دے اندر پہلا فائدہ اے وے اللہ دی زمین تے اللہ دیا مخلوقاں گوائیاں دے دیا نے اے چنگے خاندان نال تعلق رکھنے والا ہے اے دے خاندان دی اندر اچھائی دی تے برائی دی تمیز ایک نوجوان دے فعل تے کردار دی وجہ تو اللہ ذوالجلال والی کرام نے اے جناب مخلوق دے اندر تقسیم فرما دیتی ہے حضرات توجہ فرمانا اور دوسرا فائدہ ہے میں دسنا چاہنا اے پہلا فائدہ ہے اے خاندان دی عزت وقار دا اے باعث بندہ نوجوان نیک ہووے نوجوان عبادت گزار ہووے نوجوان اللہ والا ہووے اے دے کار والے انو اے دی عزت وقار دے اندر جس قدر اے دی عزت دے اندر فرق آندہ ہے اے دی عزت دے اندر شان دے اندر بلندی آندی ہے اگر بدبختے تے کار والے دی شان دے اندر بھی فرق آئے گا اگر نیکو کارے اونا دے کردار تے عزت دے اندر اضافے ہونگے اور لوگوں اتے ہی بس نہیں نا اے بات نو تھوڑا جی اگے چلاما اگر نوجوان نیک ہندائے اللہ دی زمین دیتے نیکیاں کردائے اللہ دی زمین دی گواہ بن جن دیئے اللہ دی مخلوقات دیاں گواہ بن جن دیا نے اے دے والدین دنیا تو چلے گئے نے اے نہ دے جان تو بعد بھی او والا دن صالحین یدو لہو نیکیاں اے کرداوے اللہ دی زمین تے نیکوکار اے بن کے گزار دا پیا اللہ ذوالجلال والی کرام اے دی ایک ایک نیکی دے بدلے دے اندر اے دیاں نیکیاں دے اندر کمی نہیں کردا لیکن اے دے بدلے دے اندر اے دے ماں باپ دے درجات نو بلند کردہ رہندا ماں باپ دے نیکیاں دے اندر اضافے اونا تے نرمیاں دے اضافے اونا تے رحمت دے اضافے عبادت نوجوان کردہ ہے بڑھے مائی باپ دی عزت و جندی ہے عبادت نوجوان کردہ ہے اے دا فائدہ ماں باپ نو قبر دی اندر ہو جندہ ہے حضرات توجہ فرمانا اللہ ذوالجلال والی کرام دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے دنیا دی اندر انو عزتیں مل دیا نے اغلا اجر کی فرمایا پاک پیغمبر علیہ السلام فرمایا
فرماتے نے 7 قسم دے لوگ نے جنہاں نو اللہ دے عرش دا سایہ نصیب ہوئے گا جدو کوئی سایہ نہیں ہوئے گا لوگ گرمی دی شدت اندر ترس دے تڑپ دینے پہ فرمایا سبات یظلہم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ الامام العادل وشاب النساء فی عبادت اللہ فرمایا لوگوں 7 قسم دے لوگ ہوں گے جنہاں نو اللہ اپنے عرش دا سایہ نصیب کرے گا اور سایہ بھی اس ویلے ملے گا جدو کوئی سایہ نہیں ہوئے گا پہلے وہ نیکوکار بندہ جڑا دنیا تے اللہ دی زمین تے اللہ نے انہوں حاکمیت عطا فرمائی اللہ نے انہوں سلطنت عطا فرمائی اللہ نے اختیارات انہوں عطا فرمائے نے اے اللہ دا نیک بندہ اپنی رعایا دے اندر اپنی اولاد دے اندر اپنے پائیاں دے اندر اپنے عزیزوں کار رشتہ داراں دے اندر اپنے منصب دے لحاظ نال اگر جج تے جج بن کے فرمایا اے انصاف دے دامنوں نہیں چھوڑ دا کسے نال زیادتیاں نہیں کردا ہمیشہ انصاف نو پکڑے رکھ دا ہے انصاف تے ہی اپنے فیصلے فرماندا ہے فرمایا اللہ دے عرش دے تھلے ہوئے گا اور دوسرا فرمایا وشاب النساء فی عبادت اللہ اور جوانی دے اندر جڑا اللہ دی عبادت کرنے والا نوجوان ہے اور جوانیاں دے اندر اپنے رب نو راضی کرنے والا نوجوان اور جوانی دے اندر اپنے رب دے نال تعلق قائم کرنے والا جڑا ہے فرمایا قیامت دا دن ہوئے گا اور لوگوں جدو کوئی سایہ نہیں ہوئے گا اللہ ذوالجلال اپنے عرش دا انہوں سایہ نصیب فرما دیں گے حضرات حدیث بڑی لمبی ہے لیکن میں اپنے مضمون دی طرف آنا چاہنا میرے آقا علیہ السلام نے ایک بندہ ہوئی بیان فرمایا ہے تے نوجوان وراجل قلبہ معلق فی المساجد اے دا دل مسجد دی اندر اٹکیا ہرندہ ہے اے مسجد دی سوائی دا خیال کردہ ہے اے مسجد دے جناب معاملات دا خیال کردہ ہے ایک اذان ہوئی ہے اے نماز پڑھ کے گیا دوسری دا دل دی اندر خیال ہے اور نماز جماعت نال میں ادا کرنی ہے اے دا مسجد دی اندر دل لگیا رہندہ ہے اے مسجد نے تعلق قائم کرنے والا بندہ فرمایا اللہ ذوالجلال والاکرام انہوں قیامت نو اپنے عرش دا سایہ نصیب فرما دیں گے او نوجوان جن عورت بے حیائی دی دعوت دم دی ہے اور بڑے اچھے خاندان دی ہے اور بڑی خوبصورت حسین و جمیل ہے فرمایا کہندہ انی اخاف اللہ اور نوجوان نے اللہ دا ڈر اپنے دل دے اندر پیدا کر لیا میرے آقا فرماندے نے اور لوگوں جدو کوئی سایہ نہیں ہوئے گا اللہ انہوں اپنے عرش دا سایہ نصیب فرما دے گا اے نوجوان اگر عبادت گزار بن جائے اے دنیا دے اندر اے دی تے عزت بندی ہے اے دے خاندان تے بڑیاں نو لوگ چنگیا کہندے نے اور حضرات جی دے بارے اندر لوگ اچھیاں ہون دی گواہی دیندے نے جڑے فرد و بشر دے بارے اندر میرے آقا نے فرمایا لوگاں دیاں گواہیاں دے نال کئی لوگ ایسے ہون گے جڑے بڑے گناہگار تے خطا کار ہون گے لیکن لوگاں دے نال معاملات اچھے ہون دی وجہ تو انہاں دی گواہی ملی ہے اللہ دی زمین نے گواہیاں دیتیاں نے اللہ دی خدائی نے گواہیاں دیتیاں نے اے بندہ بڑا ہی چنگا سی اے بندہ بڑا ہی نیک سی اے دی میت زمین تے اسرا اور چار پائی تے پئی ہوئی ہے عرصے مولا تے دیاں گواہیاں پہنچ دیاں نے پئیا اللہ دے فرشتے زمین تے پھیل گئے نے اور لوگ گواہیاں دے رہے نے اچھے خاندان دا بندہ اے دی اولاد بڑی نیک ہے اے آپ بڑا نیکوکار ہے اے دے تعلقات بڑے اچھے سر اے جناب خوف خدا رکھنے والا اے مخلوق خدا تے رحم کرنے والا میرے آقا فرماندے نے اللہ نے دے حساب و کتاب والا اجے رجسٹر نہیں کھولیا اے دیاں نیکیاں تے بے حیائیاں والا اجے فیصلہ نہیں کیتا اللہ دی مخلوق دیاں گواہیاں آئیاں نے اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اے میرے فرشتیوں اگر میرے بندیاں گواہیاں دے دیتیاں نے تسی اس بات دے گواہ ہو جاؤ میں اس بندے دے گناہاں نو معاف کر دیتا اللہ دی مخلوق دی اندر گواہیاں چنگیاں اللہ دے عرش دی اتے گواہیاں چنگیاں نے اگر زمین دے گواہیاں بریاں نے اجے حساب و کتاب نہیں ہوئے گا
اللہ ذوالجلال والاکرام سزاواں دا اعلان کر دے گا۔ حضرات او نوجوان جڑا اللہ تبارک و تعالی نال تعلق قائم کرنے والا ہے، اللہ ذوالجلال والاکرام دی عبادت کرنے والا ہے، او دے والدین نو ہی فائدہ ہوندا ہے تے او دی اولاد نو ہی فائدہ ہوندا ہے۔ توجہ فرمائیے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ نبی پاک علیہ السلام دے صحابی نے اور جلیل القدر صحابی نے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی قرآن پاک نو بڑی محبت نال پڑھ دے سن، لیکن ایک معمول ہونا دے وے جوانی دے اندر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی اپنے گھر دے اندر نماز تہجد دا اہتمام کریا کر دے سن، نماز تہجد ادا کر دے سن۔ اونا دے بارے اندر ہوندا ہے کہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی نماز تہجد ادا کر دیا آ چھوٹا جہا بچہ انہاں دے سامنے میں اپنے ستے ہوئے بچے نو مخاطب کر کے فرمایا کر دے، من اجلک یا بنیا، اے میرے بیٹے میں تہجد ادا کرنا اللہ تبارک و تعالی دیا اور کثرت دے نال عبادتاں گر کرنا، اے تیرے واسطے کرنا، تیرے روشن مستقبل واسطے کرنا پیا، اے میری عبادت دی وجہ تو۔ اور باپ نیکوکار ہوئے نوجوان اگر نیکوکار ہوئے آن والی اولاد جڑی ہے اللہ ذوالجلال والاکرام تے اپنی شفقتاں کر دے۔ اور کہو گے کس طرح دی بات ہے؟ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی نے اتنی بات فرمائی تے نالے بیان کیتا۔ اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا اے مقام جڑا پڑھنا شروع کر دیتا، قال ھذا فراق بینی و بینک سأنبئک بتاویل ما لم تستطع علیہ صبرا، اما السفینۃ فکانت لمساکین یعملون فی البحر فاردت ان اعیبها وکان وراءہم ملک یاخذ کل سفینۃ غصبا واما الغلام فکان ابواہ مؤمنین فخشینا ان یرہقہما طغیانا وکفرا فاردنا ان یبدلہما ربہما خیرا منہ زکاة واقرب الرحما واما الجدار فکان لغلامین یتیمین فی المدینہ وکان تحتہ کنز لہما وکان ابوہما صالحا وکان ابوہما صالحا وکان ابوہما صالحا فاراد ربک ان یبلغا اشدہما ویستخرجا کنزہما رحمتا من ربک وما فعلتہ عن امری ذالک تعویل ما لم تستطع علیہ صبرا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ہوئے مقام پڑھیا ہے۔ حضرات دے اندر کیڑا واقعہ تے کیڑے الفاظ نے؟ حضرت موسیٰ علیہ السلام اور حضرت خضر علیہ السلام دی ملاقات ہے۔ جدو اللہ دے پاک پیغمبر حضرت موسیٰ علیہ السلام نے لوگاں نو واض و نصیحت کی تھی، لوگاں دی اکھاں بہ پئیاں دل نرم ہو گئے۔ ایک پوچھنے والا پوچھ داوے، اے نبی موسیٰ تواڈے تو بڑا عالم ہی کو دنیا تے ہے وے، اس وقت دنیا تا سب تو بڑا عالم کون ہے؟ حضرت موسیٰ فرماندے میں دنیا تے سب تو بڑا عالم ہاں۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا میرے موسیٰ نہیں، تیرے تو بڑا بھی عالم موجود ہے۔ حضرت خضر علیہ السلام اللہ ملاقاتہ کیتے ہوں گے اختصار دے نال۔ حضرت موسیٰ علیہ السلام نو اللہ ذوالجلال نے فرمایا مجمع البحرین، فلاں جگہ تے دو دریا جمع ہوندے نے، اے میرے موسیٰ اس مقام تے چلے جاؤ، اس مقام تے تواڈیاں دے نال ملاقاتاں ہون گیاں۔ واقعہ مختصر، موسیٰ علیہ السلام اس مقام تے پہنچے، حضرت خضر علیہ السلام دے نال انہاں دی ملاقاتاں ہوئیاں۔ انا موسیٰ السلام علیکم ورحمت اللہ کہہ کے انا موسیٰ میں موسیٰ ماں، کون موسیٰ؟ بنی اسرائیل دی طرف جڑا نبی بنا کے بھیجیا گیا۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ اس روایت نو بیان کر دینے، حضرت نبی کریم علیہ
علیہ السلام نے بیان فرمایا حضرت موسیٰ علیہ السلام نے انہاں دے نال گفت و شنید ہوئی باتاں ہوئی انہاں کہ میں تواڈے نال کچھ وقت گزارنا چاہنا اللہ نے تواڈے علم دے بارے اندر بات کیتی ہے میں کچھ سیکھنا چاہنا وا میں کچھ حاصل کرنا چاہنا حضرت موسیٰ علیہ السلام نو اے حضرت خضر علیہ السلام فرماندے نے اے نبی موسیٰ انکا لن تستطیع مائی صبرا تو میرے نال رہ کے صبر نہیں کر سکے گا وَكَيْفَ تَصْبِرُ عَلَى مَا لَمْ تُحِطْ بِهِ خُبْرًا قَالَ سَتَجِدُنِي إِنْ شَاءَ اللَّهُ صَابِرًا وَلَا أَعْصِي لَكَ أَمْرًا حضرت موسیٰ علیہ السلام نو حضرت خضر فرماندے جڑیاں چیزاں دے بارے اندر اے توانو علم تے خبر نہیں اونا چیزاں تے تسی کیویں صبر کرو گے موسیٰ علیہ السلام عرض کردے نے ہاں میں صبر کر لواں گا اگر اللہ نے چاہیا میں صبر کراں گا سوال نہیں کراں گا حضرات چل دیاں کشتی دے اندر ایک کشتی آئے سمندر دا سفر ہے دیکھنے والے نے پہچان لیا حضرت خضر علیہ السلام نے کشتی دے اندر نہ صرف بٹھایا بلکہ کرایہ بھی وصول نہیں کیتا تھوڑی دیر اگے جا کے حضرت خضر علیہ السلام نے اس کشتی دے پھٹے نو توڑنا شروع کر دیتا انہوں داغدار کرنا شروع کر دیتا ہے بڑا خوبصورت پیاری بیڑا ہے لیکن حضرت خضر علیہ السلام یہ اندر عیب داخل کر دینے پہ انہوں توڑ دینے پہ نبی موسیٰ علیہ السلام نے تعجب ہویا انہیں کرایہ بھی کوئی نہیں لیاتے زیادتی پہ کر دیو ایدی کشتی نو توڑ دیو پہ حضرت خضر علیہ السلام فرماندے میں تو انہوں آکے اسی صبر نہیں ہوئے گا کہنے لگے ہون میں تو آڑے کو سوال نہیں کرانگا اگے گئے تھے اگے جا کے قرآن کے اندر یہ ساریاں باتاں موجود نے لیکن میں اپنا موضوع بیان کرنا چاہنا حضرت خضر علیہ السلام نے ایک چھوٹا جیا بچہ ہو دی گردن مڑوڑ دیتی انہوں قتل کر دیتا ہے حضرت نبی موسیٰ علیہ السلام کہنے لگے ایک بڑی تعجب دی بات ہے ایک کیڑا علم ہے تسی ہو دی گردن ہی مروڑ دیتی ہے حضرت خضر علیہ السلام فرمان دے تو میں تینوں کیا سی تیرے کو صبر نہیں ہونا کہنے لگا اچھا حضرت موسیٰ علیہ السلام ہم دے ٹھیک ہے ہون میں تو آڑے کو سوال نہیں کرانگا سبارہ سوال نہیں ہوئے گا حضرت موسیٰ علیہ السلام چل دیا ایک بستی دے اندر دوئے اے جناب عالم دوئے نبی ایک دوسرے دے استاد شاگرد جڑے نے پہنچے نے تے بستی دے اندر جا کے بھوک بڑی لگی انہوں نے جا کے بستی آلے گل سوال کیتا کوئی ساڑی مہمانی کرو کوئی سانو کو کھانا شانا کھلا دیو بستی آلے آکے وہ ساڑے کول کوئی شاہ نہیں اپنا پینڈ آگے کڈو ساڑے کول کوئی کھوان پیان والی کوئی شاہ نہیں اچھا سلوک نہیں کیتا اچھے الفاظ نہیں بولے کئی دفعہ ہمدا نا بندہ ماڑا ہوئے پیسے کول نہ ہون تے بندہ چنگے الفاظ نال گل کر لے اگلے دا دل رہ جاندے تے کئی بندے جڑے ہوندے نے انہاں کول سب کچھ بھی ہوئے نا کہندے مولوی صاحب تہاڈا تے کسا بھی ہے وے اور پتہ نہیں کیڑے چندے لین واسطے آ جاندے ہو اور جاؤ جا کے کام کرو ہور کو مسجد لبو یا اپنے انداز دے نال رشتہ دار کو آ گیا کہندا تیرا تے کسا بھی بن گیا اور تیری ہر روز روٹی ہی مکی رہندی ہے اپنے الفاظ نے اسی طرح دے الفاظ حضرت موسیٰ اور حضرت خضر علیہ السلام نو انہاں لوگاں نے اس طرح جواب دیتا تے موسیٰ علیہ السلام دا دل ٹوٹ گیا تے اگے کے بستیوں باہر نکلے دیوار ڈگ دیئے پئی حضرت خضر علیہ السلام نے اس دیوار نو درست کرنا شروع کر دیتا انہوں صحیح کرنا شروع کر دیتا تے صحیح کر کے تے اگے چل پے موسیٰ علیہ السلام فرما دے بڑے تعجب دی بات ہے اونا ساڑے نال اخلاق دا مظاہرہ کوئی نہیں کیتا تسی دیوار اونا دی درست کر دیتی ہے کو اجر بھی نہیں دے لیا کو اونا کو پیسے بھی نہیں دے لے تے اللہ ذوالجلال دے قرآن نے بیان فرمایا حضرت خضر علیہ السلام فرمان دے آذا فراق بینی و بینک سأنبئک بتاویل ما لم تستطع علیہ صبرا اے موسیٰ میری تے تیرے اندر ان جدائی ہون لگی ہے میرے تے تیرے اندر ان فرق آن لگا ہے میں تے تو اکٹھیاں نہیں چل سکتے ہاں میں تینوں دسنا چاہنا السفینہ تو فکانت لمساکین یعملون فی البحر فاردت عیبها وکان وراہم ملک یاخذ کل سفینت غصبا اور جڑی کشتی دے اندر اسی سفر کیتا ہے اے مارے یتیم بچیاں دی کشتی ہے اور جس طرف جاری ہے اگے بڑا ظالم بادشاہ ہے اور جڑا خوبصورت چیز ہوندی ہے انہاں اپنے قبضے دے اندر لے لیندا ہے اے دے اندر میں نقشے سوا سے پیدا کیتا ہے انہاں دی روزی تے رزق دا معاملہ چلدا رہے اے دے اندر عیب ہوئے گا بادشاہ دیتے ہیں اور جناب
اب قبضہ نہیں کرے گا۔ اور دوسرا فرمایا وَأَمَّا الْغُلَامُ فَكَانَ أَبَوَاهُ مُؤْمِنَيْنِ فَخَشِينَا أَن يُرِهِقَهُمَا طُغْيَانًا وَكُفْرًا۔ اے جڑے بچے نو اسی قتل کیتا او بچے دے ماں باپ بڑے نیکوکار ماں باپ بڑے نیکوکار سن، لیکن اے بچہ باغی ہے، اے بچہ بغاوتہ کرنے والا فاردنا ایبدلہما ربہما خیرا منہ زکاة واقرب رحمہ۔ اے دیاں بے حداتیاں تے سرکشیاں جڑیاں نے اے دے ماں باپ نو سرکش بنا دین گیا، اس واسطے تیرے رب نے ارادہ کیتا اے دے متبادل اللہ انہاں نو ہور کو جاتا فرمائے۔ اللہ ذوالجلال دیاں مرضیاں نے نام اے بات علم دی حضرت خضر علیہ السلام موضوع دی طرف آ گیا۔ حضرت خضر علیہ السلام بیان کر دینے وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا۔ اے نبی موسیٰ میں جڑی اس دیوار نو درست کیتا وے، اے دیوار دی درستگی اس واسطے وے جڑے یتیم بچے نے انہاں دا نوجوان باپ فوت ہو گیا وے، انہاں دا باپ بڑا نیکوکار سی تے اللہ تعالیٰ نے انہاں دے خزانیاں دی حفاظت فرمائی ہے۔ حضرت خضر علیہ السلام فرماندے نے موسیٰ اے میں کم کوئی اپنی مرضی نال نہیں کیتے، اپنے علم دے نال نہیں کیتے۔ فاراد ربک ان یبلغا سدہما ویستخرجا کنزہما۔ تیرے رب دا اے ارادہ وے اے نیکوکار باپ دی اولاد ہے، اس واسطے جدوں بڑے ہون گے اے اپنا خزانہ نکال لین گے، میں انہاں دے خزانے دی حفاظت کرنا وا۔ اور ڈاکٹر نبیل اوزا اے جناب عرب دے اندر بہت بڑے ڈاکٹر نے، اے لکھ دینے اپنی تحریر دے اندر کہ میں جدو اللہ تبارک و تعالیٰ دی عبادت دے اندر سستی کرنا سستی ہم دی ہے تے میں قرآن دی عنایتاں نو سامنے رکھ لینا وا۔ اگر میں آج عبادت دے اندر سستی کرانگا میری سستی دی وجہ تو میری اولاد دے اتے اثر پے گا، میری اولاد جڑی ہو دیتے کوئی غم نہ آ جائے تکلیف نہ آ جائے، میں اپنی اولاد نو غمہ تو پاک رکھن واسطے اونا دی رزق دی برکت واسطے میں زیادہ تو زیادہ اللہ دی عبادت کرنا وا، زیادہ تو زیادہ اللہ نو یاد کرنا وا۔ حضرت سعید بن مسیب رحمہ اللہ تعالیٰ اے جناب سید التابعین دا لقب پانے والے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دے دور خلافت دے اندر دوسرے سال دے اندر پیدا ہونے والے 94 یا 96 ہجری دے اندر یا 93 ہجری دے اندر وفات پانے والے مختلف روایات انہاں دا امداد کی ہے۔ اے بھی بیان کر دینے جدو دی قرآن دی میں آیت پڑھی ہے وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا، جڑا باپ نیک ہوندا ہے اللہ تعالیٰ اے باپ دی اندر آن والی جڑی اولاد ہے اے دے باپ دی نیکیاں دی وجہ تو اللہ انہاں تے اپنا فضل کر دے، اللہ انہاں تے اپنی رحمت کر دے، اللہ انہاں تے اپنا احسان کر دے۔ حضرت سعید بن مسیب رحمہ اللہ تعالیٰ فرماندے نے میں اپنی اولاد دے مستقبل واسطے میں اپنی اولاد نو پریشانیاں تو بچان واسطے اپنی عبادت دے اندر کثرت دے نال اللہ تعالیٰ نو یاد کرنا، اللہ دا ذکر کرنا، حتیٰ کہ فرماندے میں عبادت دے اندر جدو ہننا جدو منو اپنی اولاد دا خیال انداوے اس خیال دی وجہ تو فازیدم میں اپنی عبادت نو زیادہ کر لینا وا، میں رات دی نماز نو لمبیاں کر لینا وا۔ میرے نوجوان ویرا اس طرح راتاں نو سو کے اے نہ گزار دے، رات اس طرح بسر نہ کر دے، اور رات نو جاگیا کر اپنے رب دے سامنے کھڑیاں ہویا کر۔ اللہ دی زمین تیرے بارے اندر گواہ ہو جائے گی، اللہ دی مخلوق تیرے بارے اندر گواہ ہو جائے گی، اللہ ذوالجلال تیرے راضی ہو جائے گا، اور تیری ماں نو عزت ملے گی، اور تیرے باپ دے وقار دے اندر بھی اضافے ہوں گے۔ اللہ ذوالجلال والاکرام اے دے بدلے اندر تیری اولاد نو بھی اونا دا مستقبل بہتر کر کے برائیاں تو بچا لوے گی۔ اے راتاں نو جاگنا کو معمولی بات نہیں، اللہ ذوالجلال والاکرام نو بڑا پسند ہے، اللہ نو بڑا پیارا لگدا ہے۔ تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ اے واہ واہ لذتی رات
کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی تے پیارے رب دے اگے رونے دی میں صدقے اس روانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو اے بابا لذتی رات قیام اندر اے بابا گھٹنی پاک کلام اندر تے نشے واوانی اس جام اندر اے نشے واوانی اس جام اندر ساکی دیکھ پیاس بجانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو ربا دے دولت سب بیداری دی اوچ نفلان دے رات گزاری دی کہہ دو آمین ربا دے دولت سب بیداری دی اوچ نفلان دے رات گزاری دی تے روے آس نہ نیند خماری دی اگلاواں میں لیف سرانے نو ربا دے دیدار دیوانے نو اے پا دے خیر ملنگ مستانے نو حضرات توجہ فرمانا اے جڑا نوجوان اپنے رب دے نال تعلق قائم کر لیندا ہے حضرات دنیا دے اندر انہوں فائدے ہون گے آخرت دے اندر بھی فائدے ہون گے دنیا دے اندر ماں باپ دی عزت دے اندر اضافہ اے دے جناب وقار دے اندر اضافہ اے دی اولاد دیتی اللہ تعالی رحمت کر دا ہے اور میں نو یاد آیا میں تیری ملاقات کروا دیا ایک نوجوان ملاقات کرواواں اور شاید کہ تیری زندگی بدل جائے اے عرب دی زمین دیتے رہن والا نوجوان ہے عرب دی کتاب تے عربی لکھنے والا بندہ اس واقعے نو نقل کردہ نوٹ کردہ تحریر کردہ اے کہندہ میں جاندہ مکے دی طرف جیڑی مین سڑک ہے اکثر میں کاروباری معاملات دے اندر جایا کردہ سا اور اس طرح کر کے میں یہ جنگل دے اندر اس طرح کر کے تھوڑا دور ہٹ کے نظر ماردہ ایک مسجد مینوں نظر آندی ہے اے مسجد ویران مسجد ہے اے دے چار چفیرے عبادی کوئی نہیں اے دی خستہ حالت نظر آندی ہے آندے میں ویندہ تے ویک کے گزر جندہ کدی دل دے اندر کوئی خیال ہی نہیں آیا ایک دن اچانک گزر دیاں میں ویکیا اے دے قریب ایک نیلے رنگ دی بڑی خوبصورت گاڑی کھڑی ہے کار کھڑی ہے میرے دل دے اندر عجیب قسم دے تعجب دے خیالات پیدا ہوئے ہے تے اللہ تعالیٰ دا کرینا پاویں بے آباد ہے پاویں ویران ہے پتہ نہیں اتھے گاڑی کھڑی کرنے والا اللہ دے کر دے اندر کیڑی حالت دے اندر ہوئے گا کتے مسجد دی حرمت نو برباد نہ کر دوے مسجد چاہے بے آباد ہے لیکن ہے تے اللہ دا حرمت والا کر رہے دل دے اندر خیالات آئے نے گزر دیا میرا جی چاہیا میں جا کے ویکاں تے صحیح نہ اوتھے عالم کی یہ منظر کی یہ حالت کی ہے میں اس بات نو سوچ دیا اچانک گاڑی اس طرح موڑ دیتی ہے اے مین سڑک تو اتر کے بنجر سڑک دی طرف میں جانا شروع ہو گیا اور میرے نال بیٹھے ہوئے میرے ماموں جڑے اکثر نیند دے اندر اپنا سفر کر دے سن اے ندی اکھاں کھلیا نوجوان لکھنے والا اے نوجوان نے مسجد دے باہر دیوار دے نال گاڑی کھڑی کی دیکھی ہے ادھر نو چلنا شروع کر دیتا دل دے اندر کہندے بڑے خیالات تے تجسس نے کہ ماموں نے سوال کیتا میں کہ او سامنے دیکھو اور ویرانے دے اندر گاڑی کھڑی ہے مسجد بے آباد ہے ویران مسجد دے نال گاڑی دا کوئی مقصد تے نہیں نا کہندے میں اس مقام تے جان لگیا دل دے اندر بڑے وسوسات تے خیالات نے تے مسجد دے بالکل قریب جا کے میں گاڑی تو دور ہی تھوڑا اتر گیا کہ گاڑی دی آواز سن کے کوئی بندہ آگے پیچھے نہ ہو جائے وسوسات تے خیالات عجیب نے تے بیان کر دینے اسی پیدل چلنا شروع کر دیتا آستہ جدو مسجد دے قریب پہنچیا تو تے منظر ہی عجیب ہے منظری الگ ہے آندے نے مسجد اندر مسجد قریب پہنچیا جے باریاں تے مسجد اندرو اللہ تعالیٰ دے قرآن دی سورہ رحمان دی تلاوت دی آواز آمدی ہے بھئی آواز اندر اتنا سوز ہے آواز اندر اتنا درد ہے
اس طرح لگدا ہے کوئی پڑھن والا زبان نال نہیں پڑھدا پیا بلکہ دل نال پڑھدا پیا اے دے الفاظ جڑے نے دے اندر درد بڑا سوز بڑا ہے اللہ دے نال کوئی بڑیاں کوڑیاں یاریاں والا بندہ اندر بیٹھا ہے لیکن پھر بھی دل دے اندر تعجب دے خیال ہے پہلے تے سوچیا باہر بہ کے سندا رہنا لیکن پھر خیال آیا اندر جا کے ویکھیے تے صحیح نا اندر دا منظر کی ہے ذرا توجہ فرمانا نوجوان ویرا اپنی زندگی دا حصہ کیبل تے گزار دینے والے نوجوان ویرا اپنی زندگی دا حصہ بے حیائی دے اندر گزار دینے والے میں تیرے ضمیر نو جھنجھوڑنا چاہنا وا اے وی تے نوجوان تیرے تے میرے ورگائی نا اے اندر داخل ہویا کہندا میں بھی دیکھیا میرے ماموں نے بھی مسجد دے 4 چفیرے نظر ماری شاید کوئی منظر الگ ہی نہ ہوئے آواز تے اسی سننیاں پہ لیکن اور کوئی تھے اور کوئی موجود ہے یا نہیں ہے آمدے نے دیکھیا لیکن کوئی نظر نہیں آیا اس طرح کر کے اندر داخل ہویا السلام علیکم آکیے اسلام دا نے جواب دیتا ہے لیکن دے چہرے تے بڑا ہی تعجب دیاں نگاہاں دے نال حیرانگی دا نے اظہار کیتا ہے جس طرح سیران سا اس ویران مسجد دے اندر ایک کون گاڑی کھڑی کر کے پہنچیا ہویا ہے اسی طرح اے بھی حیران ہو گیا اس مقام تے کون آ گیا لیکن میرے کو اور کوئی سوال نہیں کوئی جواب نہیں میں دے سامنے بھی بیان نہیں کر سکتا نوجوانہ تیری گاڑی دا شک لے کے اسی آئے ہیں انہاں کی اثر دی نماز پڑھ لی کہ نہیں پڑھ لی اجے نے جواب نہیں دیتا کہندے میں اذان دینا شروع کر دیتی اس بے آباد مسجد دے اندر اذان کہنا شروع کر دیتی اس خستہ حال دیوارہ دے اندر اذان دی آواز گونجی اس نوجوان جڑا نوجوان قبلہ رخ مسلح بچا کے قرآن دیا تلاوتہ پیا کردا ادھے چہرے تے عجیب جی مسکان آ گئی ہے مسکراہٹ آ گئی ہے اذان ختم ہوئی ہے جماعت واسے میں آکھیا ہن نماز جماعت دے نال پڑھ لئی ہے اے جڑا نوجوان پہلے تو مسجد دے اندر بیٹھا ہویا ہے وَشَابُ النِّسَاءِ فِي عِبَادَةِ اللَّهِ وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ اور مسجد دا تعلق قائم کر لے نوجوانا بے حیائیاں دے کماں نو چھوڑ دے اے نوجوانی نا اے جد اٹھ کے نماز جماعت نہ پڑھن لگے نے اس طرح کر کے نے درو دیوار نو مخاطب کر کے بڑے تعجب دی نگاہ دے نال مسکراہٹ لے کے کہندا مبارک ہوئے اج نماز جماعت نال پڑھی جائے گی اور مبارکہ ہونا اج نماز جماعت نال پڑھی جائے گی اے نوجوان اس طرح دے الفاظ کہندا ہے اے لکھنے والا کہندا ہے میں اپنے ماموں دیاں نگاہاں دے اندر دیکھیا تعجب انہاں نو بھی بڑا تعجب مینوں بھی بڑا لیکن تکبیر کئی نماز شروع کر دیتی ہے اب پوری نماز دے اندر میرے دل دے اندر خیال ہی ہوندے رہنے دیکھن دے اندر تے بندہ دیوانہ نہیں لگدا دیکھن دے اندر تے نوجوان کو مجنون نہیں لگدا لیکن اے دے الفاظ جڑے نے بڑے عجیب نے انہیں در و دیوار اس طرح فضا دے اندر منہ کر کے سامنے بندہ بھی کوئی نہیں تے مخاطب کر کے کہہ دیتا ہے اور مبارک ہوئے اج نماز جماعت نال ادا کیتی جائے گی انہاں وسوسات دے اندر میں نماز ادا کیتی اسلام پیری تے میں کہ نوجواناں تیرے نہ لفظاں نے میری نماز ساری جھنجھوڑ دیتی ہے مینوں نماز دے اندر طرح طرح دے خیالات وسوسات ہندے رہے ویکھن دے اندر تے تو سانو دیوانہ نہیں لگدا لیکن میں تیرے کو سوال کرنا چاہنا اے جڑی تو بات کیتی ہے مبارک ہوئے اور نماز جماعت نال ادا کیتی جائے گی انہاں لفظاں نے مینوں ہلا کے رکھ دیتا ہے مینوں تعجب دے اندر پا دیتا ہے مینوں شک شبے دے اندر پا دیتا ہے میں تیرے بارے اندر گمان تے نہیں کردا لیکن میں سوال کرنا چاہنا اے الفاظ مبارکہ تو کنوں دے رہا سا اے نوجوان نے اپنی آنکھاں زمین تے ٹکا دیتی ہیں چہرہ جھکایا ہویا جواب نہیں دینا چاہتا لیکن جدو میں کیا بات دا برا محسوس نہ کری سانو لگدا نہیں لیکن تیرے الفاظ تے انداز تو اس طرح محسوس ہوندا جویں تو ہل گیا ہے جویں تو دیوانہ ہو گیا میں اے نوجوان نے اکھاں اٹھائیاں اے جواب نہیں دینا چاہتا لیکن انہیں جواب دیتا ہے اے کہنے لگا گالے وے ساتھیا تو ہی نوجوان ویر ہے لیکن میں دیوانہ نہیں میں مجنون نہیں میں پاگل نہیں سن لے اور میں اللہ دی زمین تے رب دی زمین دیتے پھرنا وا اے مکے شہر مدینے شہر جدہ شہر دیگر شہر جڑے نے اے دا اردہ گرد چکر لگانا وا اور میں دیکھنا جڑی مسجد بے آباد ہوندی ہے اور جڑی مسجد دے اندر نماز پڑھن والے اج نمازی اس دنیا تو چلے گئے نے اے باغ دے اندر مسجد اے باغ ویران ہو گیا اے دے نمازی بھی ختم ہو گئے اے مسجد دی حالت خستہ دیواراں نے میں آج اس مسجد دے اندر
پہنچیا میرا عالم تے حالت اے میں مسجد درد نو سمجھنا وا میں مسجد تصور دے نال مسجداں نال گلاں کرنا جدوں اینو بنایا گیا سی جدوں اے دے اندر آبادیاں سن جدوں اے دے اندر نماز پڑھن والے نمازاں پڑھدے سن جدوں اے دے اندر قرآن پڑھن والے اے دی فضا نو قرآن دی آوازاں نال معطر کردے سن میرے دل دے اندر وہی خیالات پیدا ہوندے نے میں اسے خیال نو لے کے ویران مسجد دے اندر جاؤنا جا کے 2 رکعتاں وی ادا کرنا جا کے اللہ دے قرآن دی بھی تلاوت کرنا اور اللہ ذوالجلال دے کولو دعا کرنا اللہ میں تیرے گھر نو آباد کر دیتا ہی اللہ میں تیرے گھر دے اندر او قرآن دی آوازاں دے نال اینو معطر کر دیتا ہی اللہ میرے ماں باپ دی قبر نو تو اپنی رحمت دے نال معطر فرما دے یہ لکھنے والا نوجوان کہندا یہ دی کہانی سن کے یہ دی بات سن کے نا تے میری اکھا دے اندر آنسو آگے لیکن چونکہ میں الفاظ کو جو کہہ چکے ایسا میں اپنا سر جھکا کے اکھاں نیویاں کر لیاں کہ تے نوجوان ویکھ ہی نہ لیکن میری گل سن کے تیری اکھاں پر آئیں اور اس نوجوان نے جو الفاظ کے آخر تو نے کیا کہ زندگی گزر جائے گی سڑک تے گزر جائے گی دکان تے گزر جائے گی مکان تے گزر جائے گی کاروبار دے اندر گزر جائے گی حضرات الفاظ لے جاؤ اس نوجوان نے کیا کہ جس طرح سی اپنی تنہائی دے اندر تیرا عقیدہ ہوئے گا کہ در و دیوار نہیں سن دے مسجد دی خستہ حالت دے پتھر میری آواز نہیں سن دے ہاں میرا بھی عقیدہ کہ اللہ ہی سن دے اس مسجد دے در و دیوار دے پتھرہ دے اندر سننے دی جواب دینے دی طاقت نہیں لیکن میں اس تصور دے اندر کہ زمینہ دے اتے مسجدہ اللہ دے کرنے میں اللہ دے کرانو گواہ بنانا اللہ میں اینانو آباد کیتا ہے اللہ تو دے بدلے اندر جنت میرا محل آباد فرما دے ایسے نوجوان اللہ دی زمین تے آباد مسجدہ دے سامنے گزر جان اونا دا عالم تے اونا دا انجام کی ہوئے گا حضرات اللہ ذوالجلال والاکرام نے اگر جوانی عطا فرمائیے اگر زندگی عطا فرمائیے تو میرے نوجوان ویرا اینو غنیمت جان لے پھر وہی الفاظ کہاں گا اگر جوانی دے اندر تو اپنے معمول دیاں عبادتانو شامل کر لے اپنی زندگی دے اندر تیری بیماری دے اندر تیرے بڑھاپے دے اندر بھی اللہ ذوالجلال والاکرام اینو برقرار رکھن گے اپنی جوانی دے اندر اگر تو نیکوکار بنے گا تیرے خاندان دی عزت دے اندر وقار دے اندر اضافہ ہوئے گا نہ صرف اضافہ ہوئے گا بلکہ تیرے والدین دی قبر دے اتے اللہ تعالیٰ اپنی رحمت فرمائے گا نوجوان دا تعلق اللہ نال قائم ہو جائے وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا اے دی اولاد جڑی ہے اللہ ذوالجلال انہاں تے اپنی رحمت فرمائے گا انہاں نو غنی کرے گا انہاں نو پریشانیاں تو آزاد کرے گا انہاں دے مستقبل نو سوار دے گا نوجوان اگر اللہ تبارک و تعالیٰ دے قصدے نال محبت کرنے والا ہے اللہ دی عبادت دے اندر مشغول رہنے والا ہے کل قیامت نو جدو پیاس دی شدت ہوئے گی جدو سورج سوا نیزے تے تکلیفہ دیندہ ہوئے گا اس ویلے جدو کوئی سایہ نہیں ہوئے گا اس ویلے انہوں اللہ دے عرش دا سایہ نصیب ہو جائے گا اللہ کو لو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ایدن المحبت کر کے ایدت عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر